تاسو خیال بل یو صحابی راضی رسول اللہ صلی اللہ علیہ وسلم تا فرمائی چھے یا رسول اللہ یو شعر اتدا سے وخایا چھے پاغے پورا عمل پورا طول کارونا خمانا کے دل گران دی یو شعر اتدا حضور علیہ السلام ورتو فرمائل چھے پینزا وقت منز پخپل وقت کوا بس تب جنت تلاش آگا چھے واپس شو ویویل چھے واللہ لا ازید علی هذا ولا انقص پخدائے میں دے قسمی چھے پدے پینزو منزنو کے نپس زیاد کا مونت کام کا زیاد مانانا واللہ کا نفلونا مکا دغا پینزا منزن دی دا بٹی کوم او نبتی واللہ کا چکام کا چھے سرے روان شو صحابہ تیویس رسول اللہ صلی اللہ علیہ وسلم وی دا سرے پا دی اخپل ایمان کے دمرا رشتی نے دے با گوری چکے نفل بم نکئی کہنا جی نو کہ جی چاہ دا شوق نی چھے ما پا جون جنتی سرے اولی دے نو دا سڑی تا ہو گوری حد دے دا عشق